الفاطمة فوق راسي. الحسن يميني والحسين يساري، مولاي حساري حسار أهلي وما علي وجراني وجداري. وبرحمتك يا أرحم الراحمين. ہر گھڑی آل محمد سے دعا لیتا ہوں، عشق آنکھوں میں غم شام میں بہا لیتا ہوں، ہر گھڑی آل محمد سے دعا لیتا ہوں، اور جب بھی جنت کی طلب ہو تو مجلس کر کے اپنے گھر فاطمہ زہرا کو بلا لیتا ہوں. ہر گھڑی آل محمد سے دعا لیتا ہوں، اور جب بھی جنت کی طلب ہو تو مجلس کر کے اپنے گھر فاطمہ زہرا کو بلا لیتا ہوں. چار مصرے حیدرآباد رضوی شہید ذہنی چاگل، ممبر شبی جہاں ہے علم ساتھ ساتھ ہے، ممبر شبی جہاں ہے علم ساتھ ساتھ ہے، کیونکہ یہی ہے چین محمد کے چین کا. ممبر شبی جہاں ہے علم ساتھ ساتھ ہے، کیونکہ یہی ہے چین محمد کے چین کا. اور حیدر بتا رہا ہے علم بارگاہ پر، عباس آج بھی ہے محافظ حسین کا. Yeah.
آیا سرکار آ دین میں ایک حملہ کروں ایسے تو دیکھے ہی تو مر جا میں ایک حملہ کروں ایسے تو دیکھے ہی تو مر جائے اگر سردار کہہ دے تو کوئی سر نہ نظر سرکار دی گردن تے تلوار رکھ آ دین یہ سر دڑ سے اڑا دوں میں مجھے چمن چمن گلی گلی نگر نگر گلی گلی مان کر مومنا دعا ہن تشا لب سے گھر حسین کا شام رو کے ہو منگی کر مومنا دعا ہن تشا لب سے گھر حسین کا مدد دے مارے ہوئے دیوے کوئی جھنڈے رے لہا ہن تشا لب سے گھر حسین محرم دے راز اس پہلی دعا منگن لگا اکیاں ویکھڑے ویلایا وے سوراں نوں رب وی اکیاں ویکھڑے ویلایا وے سوراں نوں رب ویر ملا وے بیٹھے راڑ کو لمشاں گل لا کے بیڑ تے بلا مڑ تشا لب سے گھر حسین کا بیٹھے راڑ کو لمشاں گل لا کے بیٹھ تے بلا ہن تشا لب سے گھر حسین دا الوادی سائٹ بیٹھے بازو غازی نو مل جا بے لٹیاں چادر واپس آیا بازو غازی نو مل جا بے لٹیاں چادر واپس آیا آنکھی علی دی غازی ہتھ نال پردے کرا مڑ تشا لب سے گھر حسین دا آنکھی دی علی دی غازی ہتھ نال پردے کرا مڑ تشا لب سے گھر حسین دا بار و مولا جلدی آوے خون حسین دی قیمت لاوے بار و مولا جلدی آوے خون حسین دی قیمت لاوے آکے نہ کول پوچھے مارے اج کیوں بے خطا ہن تشا لب سے گھر حسین پڑھنا چاہنا پڑھ پیا چل پہلی رات محرم دا تے جگایا آسمان تے چڑھیا چل کو ویکھ کے چل زہرا دے چا انا للہ چل کو ویکھ کے چل زہرا دے چا انا للہ سیدا تے تو چن آسمانی تا میں چن زہرا دا وا جوڑے عجیبا جڑیا او تو تارے نال آباد رس ہے میرا اجڑ ایسی رے یا جتنے زدار آئے انہیں منت کرنا پیا اے چن خوشیاں دا نہیں چڑیا اے مومن مرد تے مایا کوئی چن دے وچ چن زہرا دے پترا دیا لاشا چایا چن دے وچ چن زہرا دے پترا دیا لاشا پردہ پہ آئی چن وچ زینب ہائے اجڑ گئی نالے ہاتھ وچ رسیاں پائیاں وہ جڑیاں گھر دے وچ نہن تر سکدیاں انہاں نوں نو میل ٹرایاں
اللهم صل على محمد صلوات.